تواڑیاں تاڑیاں دی گونجچ فخر پنجابی ادب، فخر جنگ، فخر پنجاب، فخر پاکستان، فخر ایشیا، اتھو تک پنجابی زبان سنی یا سمجھی جاندی ہے۔ خوبصورت شاعری دے خالق جڑے کدی کدی موڑے جومن دن بھی آکھ دین دن میں تو سو جوال آئے پھول میں نہیں تروڑے، ہاں میری امائیں کڑکین جے میں تیرے تروڑے، تے دریا دی مانتے بیٹھے ہوئے تین بھی لکھ دین دن کہ ڈٹھے عش بھی پتم تے ٹنگے ہوئے کانے، میں سمجھے جاگ پرانی۔ بھائی جان غیور عوام اٹھی کے استقبال کرنا ہے مخدوم رب نواز ہاشمی صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قابل قدر واجب الاحترام معززین، اج دی خوبصورت محبتاں علی محفل، دعا کرو کہ اکٹھے ملاقاتاں اے ہمدردیاں اے محبتاں سلامت رہیں۔ میں نے بار بار اصرار ہے میرے مخلص ملک نیاز دا، اور میں تسا سارے دوستاں دے ذوق نو سلام پیش کرنا کہ تسی بڑی محبتاں دا ثبوت پیش کیتا ہے اور سارے دوستاں نو بڑی محبت نال سماعت کیتا ہے۔ وقت بھی تواڈے سامنے ہے تے اج کل میری تے ڈیوٹی صرف یہ لگی ہوئی ہے بس سننا، یہ بھی ایک ڈیوٹی ہے وقت وقت نال۔ بہرحال میں اپنے حاضری دا آغاز عقیدتاً محبتاً کہ بنت اسد دی آمد ہوئی خدا دے گھر، بنت اسد دی آمد ہوئی خدا دے گھر، مقصد کوئی تو ہونا ہے پھٹنا دیوار دا۔ بنت اسد دی آمد ہوئی خدا دے گھر، مقصد کوئی تو ہونا ہے پھٹنا دیوار دا۔ لات و عزا جے بتاں نو توڑن دے واسطے کعبے نو انتظار رہا ہے درقرار دا۔ تواڈیاں محبتاں اسی حوالے نال بغداد دے قیدی تے شام دے قیدی مینوں ہاشمی آمدن یاد ہے۔ محبت والے لوگ، بغداد دے قیدی تے شام دے قیدی مینوں ہاشمی آمدن یاد ہے۔ بن ٹرٹ دے بجدے رائے ویندن میری اکھیاں دے دریا دے۔ وت کہیں زندان اچ قیدیاں دی لکھی 14 سال میعاد ہے۔ ہاتھ کڑیاں پٹیاں کے پٹیاں جداں پٹیاں ہی مرن تو بعد۔ بزرگ دے آستانہ عالیت حاضری ہے اور اس حوالے نال کہ بے گھر نو ہر جا گلیندے رہو سے، نہ عرشاں تے ملیا نہ فرشاں تے ملیا۔ بے گھر نو ہر جا گلیندے رہو سے، نہ عرشاں تے ملیا نہ فرشاں تے ملیا۔ مندراں مسیتاں چ ڈٹھا تے تھک پئے، ملاں جو آدھا ہی بڑا اوکھا لبدا ہے۔ مندراں مسیتاں جو ڈٹھا تے تھک پئے، ملاں جو آدھا ہی بڑا اوکھا لبدا ہے۔ زندگی دی دیگر سفر دا تھکیڑا جدن ہاشمی ون کے راہبر بنایا ہے۔ خدا دی قسم مینوں ہن علم ہویا ہے، فقیراں دے کولوں بڑا سوکھا لبدا ہے۔
میاں محبتاں اسے زمن دے وچ کہ جیڑا رب دی مننے تے رب تو مناوے تے تقدیر موڑے فقیر اس نو آتے ہیں عقیدت دے لوگوں ایک بزرگ دے آستانہ عالیہ تے حاضری ہے اور میں ضروری سمجھتا ہوں کہ جیڑا رب دی مننے تے رب تو مناوے تے تقدیر موڑے فقیر اس نو آدھن کپڑا نہ پیڑے تے ڈگیاں مسیتاں دے رخ موڑ چھوڑے فقیر اس نو آدھن لیکن میں پہلے جملہ پیش کیتا ہے کہ جیڑا رب دی مننے تے رب تو مناوے جیڑا رب دی مننے تے رب تو مناوے تے تقدیر موڑے فقیر اس نو آدھن کپڑا نہ پیڑے تے ڈنگیاں مسیتاں دے رخ موڑ چھوڑے فقیر اس نو آدھن ہتھیں سپ دا چابک تے کدھاں تے بہ کے بھجا چھوڑے گھوڑے فقیر اس نو آدھن مٹی تے بہ کے جیڑا رب دی جنت جویں ویچ چھوڑے فقیر اس نو مٹی تے بہ کے جیڑا رب دی جنت جویں ویچ چھوڑے فقیر اس نو آدھن جیڑا لون تاجر دا اٹھاں تے جھٹ چشکر بناوے فقیر اس نو آدھن جیڑا چاہ کے بٹا زمانے نو سونا بنا کے وکھاوے فقیر اس نو آدھن تے کس گئے کبوتر تے تسبیح چ پھیرے تے بادشاہ اڑاوے فقیر اس نو صحیح بس مختصر وقت دے وچ اے جو ترائے دیں عید آئی کئی دیوی تینو یاد نمانے آئے نہیں اے جو ترائے دے عید آئی کئی دیوی تینو یاد نمانے آئے نہیں اتے ہو گئے چانن سنگتاں دے دے بلن ٹنڈانے آئے نہیں میرے گل چو ہاشمی اودران دے او بات کڈن پہانے آئے نہیں میں تو پوچھ دن جوڑے پکھیاں دے تیرے اجن پرانے اللہ تیری بھی حیاتی کرے صحیح ایک سیاد نے ایک پرندہ قید کیتا تے بیمار ہو گیا اس نے بڑے علاج کیتے ٹھیک نہ ہویا انہاں اندازہ ہویا کہ یہ ہوں گلدہ نہیں آکھیں لگا میں تینوں قید کیتا پر تیرے نال پیار ہے یہ ٹھیک ہے کہ میں تینوں پابند کیتا ہے محبت ہے تو میرے نال کوئی گل نہیں کیتی تیرا ہون آخری جے ٹائم ہے کوئی گل بات کوئی قائدہ میرے نال کر لائے اسے گل کیتی ہے توجہ ہے کہ ساڑے کفن تے دفن دی کون سچیندہ ہے ماراں لیکے کیڑی جاتے ساڑے کفن تے دفن دی کون سچیندہ ہے ماراں لیکے کیڑی جاتے کیڑا پیر اجکا کے فاتحہ پڑھدا ہے بھلا رول گیاں دی خنگاتے توجہ بچ پماتا ہاشمی تائیں دی قسمت توری اپنی آپ صلاتے مر ونجاں تا کٹ کے پنجرے چوں سٹ چھوڑی وطن دے راتے صحیح میں اکثر گل کریں دوں نا محبت ایک عبادت ہے ہونی چاہی دیئے لیکن وہ تو بھی جڑے پرابلم ہے نا پھر دل آتے کہ شاءاللہ کہیں نو کہیں نال پیار نہ وہ دی وجہ ہے کہ پیار ہوئے تو موڑ بندہ غریب نہ ہوئے غریب ہوئے تو وقت بیمار نہ ہوئے یہ بیمار ہوئے تو موڑ سجن پار نہ ہوئے بیمار بھی ہے پیار بھی ہے سجن بھی دور ہے دریا دے کنارے تے گیا ہے انہیں اندازہ جیا لگ گیا ہے کہ اتھو کوئی آ جا رہا ہے اس دریا درخت ماریا ہے پانی ڈوکا ہا اس نے گوتے آئے کوئی دریا دی من تے ودا ہی اس آ کے اس نے کڑ لیا ہے اتا ہون میں ٹھیک ہے میں نے چھوڑ دے اس چھوڑے آئے اس اتھائی من کے وقت درخت مار دیتا وقت لگا کوئی قبلہ سے آنا ہے اس پھر انہوں کٹ لیا تھوڑا جا دور لائے گیا ہون ٹھیک ہے یا ہاں میں ٹھیک اس وقت جا درخت مارے پانی تو وقت بھی تا آ رہا انہوں گوتے آئے اس نے لمبی باں کر کے ساتھ مارے آیا تھا او کدھی آلیا موڑ مجبور دی پاروں تکلیف چکار ہے کواری
کدھی آلیا مڑ مجبور دی پاروں تکلیف چکر ایک واری میری حسناں دے طوفان دے وچ گئی صبر دی پاٹ سنداری اونوں آکھی ہاشمی نکھڑ کے تیتھوں او لڑی امدی ای سنگت پیاری اٹھی اگلے پتن تے سائیں بانوان جے ملنے چھیکڑی واری سائیں 1982 دا بند کہ ڈٹھے ہاشمی پتن تے ٹنگے ہوئے کانے میں سمجھی جھاگ پرانی میرا حسن کے من تو لائے پونا اللہ جان دے تارا پانی مینو بڑھدیاں ویک کے پرلی من تے سرکار چا چادر تانی اتنا جا گیا ہا جدہ پاس ہو گئی او دے ہیڈ تو لاش نمانی سائیں شالا سجن تو سجن نو تانا نہ دے تو تانا دیتس نہ تے آدھے سانو آج کیوں مینے پنن دے دینا ہے کئی ٹیک وکھا سنا پننے سانو آج کیوں مینے پنن دے دینا ہے کئی ٹیک وکھا سنا پندے ادو تانگاں سٹ پچھا وطن تے ہٹ ایک گل تے آ اسنا پندے اسا ہاشمی ذات دے پننے نہیں تیری ذات سوا اسا نہ پندے تینو خبر بھی ہے کیوں پندے ہیں تو نہ پنوا اسا نہ پندے صحیح کسے دلان دا سودا کیتا ایک آنکھیں میں نے تکاس لگ گئی ہے واپس کر اتا نہیں پہ تیری میری گال ہے کرنے دلان دے سودے تے وقت پرتنے پہلو کیوں دل وٹایا ہوٹل مار کے میرے شیشے دے دل میرا پتھر دے دل ڈٹھا کوئی نہ یا سینے تے سیل مار کے اتا پہلو تو ان پتہ کوئی نہیں لگا اتا بس تیری مہربانی من ہر کوئی آدھا تینوں گھاٹا پائے گیا اتا مڑے انکار جے دل تو وکھرا ہو سکدے میری پاروں آن کے لایا دل تو وکھرا ہو سکدے میری پاروں آن کے لائے ون دوئے دل پے نہیں جڑا دل لا دھائی دل کسرا جان کے لائے ون رلے پے نہیں دل تے دکھ سجنان دے وچوں ہاشمی چھان کے لائے ون او میں نو یاد ہی کوئی نہیں دل اپنا دل آپ سے جان کے لائے بہت بہت مہربانی بہت بہت شکریہ ہاں جی ماما بلی کامیاب مشاہدہ دی بہت مبارک زندگی باقی ملاقاتاں باقی پاکستان زندہ باد نعرہ حیدری